نے قیامت دے متعلق ارشاد فرمائی کہ جدو قیامت آوے گی تو منظر کیسا ہوئے گا. مگر میں قیامت آمد تو پہلے جڑیاں حضور علیہ السلام نے نشانیاں عطا فرمائیاں کہ کیسیاں نشانیاں ہومن گیاں جڑیاں یہ دسن گیاں کہ قیامت دا قرب آگے، قرب قیامت دا وقت آگے. اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ وہ بڑا ڈاڑا وقت ہوگا گا جدو قیامت. حضور علیہ السلام نے فرمایا کہ اسرافیل علیہ السلام اپنے دہن مبارک دے اندر سور ایک باجے دی طرح جو جانور دا سنگ ہوتا ہے اس طرح اپنے منہ دے اندر رکھ کے بیٹھے نے یا کھڑے نے کہ جدو بھی اللہ رب العزت دا حکم ہو جاوے گا آپ نے اس سور دے اندر پھونک لگاون گے. حضور علیہ السلام نے فرمایا کہ کیسی سریلی آواز آوے گی، بڑی سریلی کنن و سکون عطا کرے گی. شروع دے اندر آغاز دے اندر لوگ بڑی توجہ دے نال اس آواز نو سن دے عمر کے اچانک اس دی آواز بلند ہوندی جائے گی کہ حضور علیہ السلام نے فرمایا کہ لوگ اکتاہٹ دا شکار ہونا شروع ہو جان گے. حضور نے فرمایا مگر آواز بلند ہوندی جاوے گی، اتنی آواز بلند ہوئے گی کہ کنا دے پردے پھٹ جان گے. پھر اتنی بلند آواز ہوئے گی کہ لوگاں دے کلیجے پھٹ جان گے اور لوگ مر جاون گے. حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ زمین تے ایسا زلزلہ برپا ہو جائے گا کہ زمین الٹ دیتی جاوے گی اور قبران دے اندر جڑے زمین دے نیچے مردے نے وہ اوپر آ جاون گے. رب العزت نے قیامت دا بار بار ذکر قرآن مجید فرقان حمید اندر مختلف آیات بینات مختلف انداز نال فرمایا. اپنا قرآن بھائی قیامت کی یہ اور کس طرح برپا ہوئے گی. اللہ کریم نے ارشاد فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها فرمایا یوم یفر المرء من اخیه وامه وابیه وصاحبته وبنیه. کدرے رب نے ارشاد فرمایا اذا السماء انشقت واذنت لربها وحقت. پروردگار نے بار بار قیامت کا ذکر فرمایا. آئیے حاضرین محتشم میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت جبریل امین علیہ السلام آئے عرض کی تھی کملی والے قیامت کی ہے. جبریل علیہ السلام میرے آقا دی بارگاہ سوال کرنا ہے نالے صحابہ نو سکھان واسطے آئے. نوجوانوں جدو خطبہ حجت الوداع دا ویلا آیا میرے نبی نے کعبے دے دروازے دا کنڈا پکڑیا. نبی کریم نے فرمایا لوگو او میں تانوں قیامت دیاں نشانیاں دساں. فرمایا میں تانوں قیامت دیاں شرطاں دساں او میں تانوں قیامت دیاں علامات دساں. قیامت کیویں آوے گی نوجوانوں آج میں چند نشانیاں آپ دے سامنے گوش گزار کرنیاں نے. یہ نشانیاں سن کے سمجھ آیا آج کہ قیامت دا ویلا کتنا نزدیک آ گیا ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قیامت جمعے دے دن پر پائے ہوئے گی. یہ بھی ارشاد فرمایا 10 محرم دا دیاڑا ہوئے گا. فرمایا دن دا پچھلا پیر ہوئے گا. نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت اچانک بر پائے ہو جائے گی. لوگ اپنے کمہ کاجاں سے لگے ہونگے. اچانک زمین پھٹ جائے گی، آسمان پھٹ جائے گا، ٹکڑیاں دی شکل چا آسمان زمین تے گر جائے گا. پہاڑی جڑن گے جی میں روئی اڑ دی ہے. نبی کریم نے فرمایا آندھی تے طوفان دی عذاب بھی آ جان گے. اس ویلے زمین تے زلزلہ بھی برپا ہو جائے گا. مگر قیامت آن تو پہلے دیاں نشانیاں کی نہیں. میرے آقا نے پہلی نشانی عطا فرمائی. میرے نبی نے ارشاد فرمایا عورت اپنے مالک نو جنم دے گی، لونڈی اپنے مالک نو جنم دے گی. اس میرے نبی دی نشانی دا مطلب کی ہے، معنی کی ہے. میرے آقا نے فرمایا نوکرانی اپنے مالک نو جنم دے گی. اے دا مطلب ہے کہ لوگ ماما نو اپنی نوکرانیاں بنا لین گے. ماں پہ انج بن جان گے جی میں گھراں تے نوکرے ہوندے نے. ماما دی کوئی قدر نہ رہ جائے گی، باپ دی کوئی قدر نہ رہ جائے گی.
نوجوانوں ماپے اپنی اولاداں دے غلام بن جان گے اج او قیامت دیاں نشانیاں پوریاں ہون دا ویلا آ گیا اج ماما سہمیاں رہندیاں اج باپ ڈرے ڈرے اولاد نہ گل کر دیں اج ماں باپ دی قدر گھراں دے اندر نوکراں ورگی ہو گئی ماں نوں ایک چار پائی تے لٹا دتا جاندا ہے نہ کئیاں گھراں دے اندر جا کے راتاں نوں ویکھے آئے پتر گرم کمریاں چ اندر لیٹے ہوندے نے تے وڈیری ماں یا باپ نوں سین دے اندر بھی چار پائی بچھا کے دتی ہوندی اج باپ ریٹائرڈ ہو جائے کہندے نے ابو جی جاؤ جا کے بازار چوں سودا لے کے آؤ شام نو بچیاں نو پارک لے کے جایا جے باپ ریٹائرڈ ہو جائے تے بچے لوگاں نو کہندے نے اسی ابو نو آکھیا فارغ رہیا کرو پر باپ فارغ نہیں رہندا سارا دن باپ گھر دے کام کردا ہے سارا دن بازار چوں سبزی لے کے آوے تیرے بچیاں نو سکول لے کے جاوے سکول تو لے کے آوے انج کہندے نے جی ابو جی نو اساں فارغ رکھے آئے پر اے بھی پتہ جس دن باپ نے کم نہ کیتا اس دن بہو نے شام نو کھانا بھی نہیں دینا اج ماپیاں نو کھانا جو دیتا جاندا ہے جی میں نوکراں نو کھانا دیتا جا رہا ہے نوجوانوں میرے نبی نے فرمایا جدوں ویلا آ جائے کہ گھراں چ ماما دی عزت نوکراں ورگی رہ جائے میرے نبی نے فرمایا جدوں پتر مالک بن جان ماما نوکرانیاں طرح زندگی گزارن اس ویلے یاد رکھے جے قیامت نیڑے آ گئی فرمایا قیامت قرب دا ویلا ہوے گا نوجوانوں اج بھی او ویلا آ گیا ہے پر جدوں قیامت آوے گی تینوں قیامت بعد لگے ماما دی قدر کی ہے قیامت بعد پتہ لگے گا باپ دی قدر کی ہوندی ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بے شک مغرور لذت دیں دی یہ بات دا نام والی پھر نہیں لبدی دنیا اندر اے الفت ماواں والی نوجوانوں بسم اللہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ نوکرانی اپنے مالک نو جنم دے گی آسمان زمین پہ گر سکتا ہے سورج مشرق دی بجائے مغرب جو طلوع ہو سکتا ہے پر میرے نبی دا فرمان جھوٹا نہیں ہو سکتا قیامت نہیں آ گئی آنے گی قیامت آج گھران دے اندر ماں باپ نوکر نہیں بن کے رہ گئے جدو ماں باپ کے کہہ دیا نا کہ ایسی صاحب تعویذ لکھ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں میری نو میری بہو میں نو گالیاں دیں دی قیامت آ گیا حضور علیہ السلام نے ارشاد فرمایا بدترین انسان ہے او جڑا اپنی ماں دے ہوتے اپنی بیوی نو ترجیح دے رہے بدترین انسان آئیے قیامت دی دوسری نشانی سنیے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ چرواہے ننگے بدن والے بے پردہ بدن والے اور پیراں تو ننگے جتی تو بغیر لوگ حضور علیہ السلام نے فرمایا محال بنا لین گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑے بے اوقات لوگ ہونگے کمی تے کمین لوگ کمینے صفت لوگ وہ محل بنا لیں گے کوٹھیاں بنا لیں گے چرواہے بکریاں چارن والے کوٹھیاں چرانا شروع کر دیں گے تے اپنی اوقات بھول جامان اور ایک نشانی میرے نبی کریم علیہ السلام نے قیامت دی بھی ارشاد فرمائی حضور نے فرمایا کہ لوگ محل بنا کے تے انہاں تے ناز تے فخر کریا کرن گے کوٹھیاں تے ناز کرن گے کہ میری کوٹھی دا ایک منزل تے ایک بلڈنگ جڑی ہے نا دوسرے دی کوٹھی تو زیادہ پوچھی ہے
لوگ مکاناں تے فخر کرن گے، چھوٹیاں ذاتاں دے لوگ حضور نے فرمایا کہ اچھیاں کوٹھیاں میں چلے جان گے، اپنی اوقات بھی بھول جان گے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ مکاناں تے محلہ تے ناز کیتا جائے گا۔ حاضرین محتشم و ویلا بھی آ گیا۔ اج تساں ویکھیا کہ پوری دنیا دے اندر نگاہ دوڑا کے دیکھ لو، وہ جڑے چرواہے لوگ سن، بکریاں چارن والے، اج بھی جا کے تسی عرب ممالک وچ ویکھ لو کہ جڑے غریب لوگ سن، تیل دے کنویں نکلے، انہاں محل بنا لے، دنیا دی دولت اج سمٹ کے انہاں دے ہتھاں وچ آ گئی۔ وہ جڑے بکریاں چارن والیاں قوماں سن، وہ ادھی دنیا تے حکمرانی کر رہے۔ اے نبی کریم علیہ السلام نے قیامت دی نشانیاں چ ایک نشانی عطا فرمائی۔ اگر ان تمام نشانیاں تے میں علیحدہ گفتگو کراں تو علیحدہ کئی تقریراں، مگر چونکہ وقت دی قلت میں جلدی چند نشانی عرض کرنی ہے۔ اور یہ نشانی عرض کرن دا میرا مقصود صرف اتنا ہے کہ اسی قیامت دے آؤں تو پہلے تیار ہو جائیے۔ ساڑھے چگر انہاں کتاہیاں چکو کتاہی پائی جاندی ہے تے اسے انہوں دور کر لئیے، اسی اپنے عمال درست کر لئیے، کیونکہ قیامت تے آنے والی ہے۔ اور ساریاں نشانیاں سن کے اپنے ذہن چو سوچا جائے کہ کیڑیاں نشانیاں پوریاں ہو گئیاں، کیڑیاں باقی رہ گئیاں۔ تیسری نشانی سماعت کیجئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ دنیا تو علم اٹھا لیا جاوے گا، اٹھا لیا جاوے گا علم۔ آج اگر ڈھونڈن واسطے ٹریے تو کدے وہ زمانہ ہوندہ سی کہ ایک شہر دے اندر اتنے علماء ہوندے سن کہ لوگاں نو ناز تے فخر ہوندہ سی۔ عالم آتے کہ ساڑھے شہر دے اندر عالم بہت زیادہ نے، اپنے سیالکوٹ شہر دے اندر نگاہ دوڑا کے دیکھو، کتھے گئے حضرت علامہ عبدالحکیم اللہ سیالکوٹی رحمت اللہ علیہ، کتھے گئے شیخ الحدیث والقرآن استاد اساتذہ حضرت علامہ مولانا حافظ محمد عالم صاحب رحمت اللہ تعالی علیہ، کتھے گئے حضرت علامہ مولانا ضیاء اللہ قادری رحمت اللہ علیہ۔ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اگے ایک عالم جاندہ سی تے اپنے ورگے 1000 دے کے جاندہ سی، ہن 1000 جا رہے نے تے اپنے ورگا ایک بھی چھوڑ کے نہیں جا رہے۔ علم اٹھا لیا گیا۔ آج ڈھونڈن واسطے بھی نکلیے تے کوئی علم دا دیوانہ ملتا ہی نہیں۔ چیدہ چاند لوگ نے جڑے عالم دین اور با عمل عالم دین ہیں، آہستہ علم دنیا تو اٹھایا جا رہے ہیں۔ حاضرین محترم حضرت پیر بہو رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں علم پڑھیا جوہر سونا نہیں بندا ہمیں جڑیے لکھ نگینے شوم کلوں کدے داد نہیں ملدی ہمیں ہومن لکھ خزینے بنا ادب نجات نہیں میرا کامل باہو ہمیں مریے بچ مدینے۔ اس علم دا بھی کوئی فائدہ نہیں کہ جس علم نو پڑھ کے انسان خود نو عالم تے کہلا لوے مگر وہ دے جو علماء والی صفت نہ ہو۔ ایک مٹھے جی حدیث پاک میں نو بڑی پسند ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا عالم ہوئے واقعی عالم نام دا عالم نہیں حقیقت ایک عالم ہوئے، وہ دیا 2 نشانیاں میرے نبی نے دسیا۔ توجہ ہے سارے دی بس شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
عالم دیاں دو نشانیاں میرے نبی نے دسیاں، جڑا صاحب علم ہوئے تے واقعی صاحب علم ہوئے، حضور نے فرمایا وہ اپنے تو بڑے تو حسد نہیں کردا تے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑدا۔ جے کسی عالم دین نو ویکھو کہ او اپنے تو بڑے عالم کو حسد کر رہے ہیں، وہ بھی عالم نہیں۔ تے جے اپنے تو چھوٹے دا دل توڑ دے وہ بھی عالم نہیں۔ عالم ہو جدا علم انہوں نکھار دے بے۔ اگر علم انسان دے ظاہر تے اثر کرے تو انسان مغرور ہو جاتا ہے، اور اگر علم انسان دے باطن دے اتے اثر کرے پھر انسان عاجز ہو جاتا ہے۔ اگر کسی نے دیکھو کہ صاحب علم بننے دی کوشش کر رہے ہیں اور اکڑ بھی ہے، جان جو کہ دے علم نے صرف دے ظاہر تے اثر کیتا ہے، باطن تے اثر نہیں کیتا، کیونکہ علم ہو جڑا انسان سوار دے دے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ آہستہ آہستہ علم دنیا تو اٹھا لیا جاوے گا۔ آج قیامت قرب دا ویلا گیا، عالم ہن، میں یہ نہیں کہندہ نہیں ہے نا ہن، مگر مقدار تھوڑی تعداد تھوڑی ہے، بس رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی، رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا علم اٹھا لیا جائے گا۔ اگلی نشانی سماعت فرماؤ، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ زنا دی زیادتی ہو جائے گی، بہت زیادہ زنا کیتا جائے گا۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا زنا دے قریب بھی نہ جاؤ، یہ بہت بڑی گناہ تے بیماری ہے، برائی ہے۔ فرمایا زنا دے قریب بھی نہ جاؤ۔ کالند والی دی بارگاہ دے اندر ایک زانی آیا، کملی والے آقا علیہ السلام دی بارگاہ جرد کرتا میرے کل زنا دی عادت نہیں چھٹ دی۔ نوجوانوں میرے نبی نے ادھا نفسیاتی علاج کیتا، حضور نے انہوں زنا تو منع بھی نہیں فرمایا، ڈائریکٹ منع بھی نہیں کیتا، میرے آقا نے انہوں تھپڑ بھی نہیں مارے آؤ، نبی کریم نے انہوں سزا بھی نہیں دیتی۔ انہیں جب عرض کی تھی کملی والے میرے کل زنا دی عادت نہیں چھٹ دی، نبی کریم نے بس نہ فرمایا کہ دس جے کوئی تیری ماں نال زنا کرے، دس جے کوئی تیری بہن دے نال زیادتی کرے تے تینوں کیویں لگے گا؟ کہنے لگا کملی والے میں برداشت نہیں کردا۔ فرمایا جے تو نہیں کردا دوسرے بھی نہیں برداشت کردا، وہ بھی نہیں برداشت کردے۔ اسلام نے برائی تے برائی نو جڑ تو ختم کر دیتا۔ بیٹی نو فرمایا، عورت نو فرمایا چہرے تے پردہ رکھ۔ زنا فحاشی اکھ تو شروع ہوندی، نگاہ تو شروع ہوندا زنا۔ اسلام نے دا قلع کما کر دیتا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، رب تعالیٰ نے قرآن فرمایا کہ بیٹی نو اپنے یدنین علیہن من جلابی بہن، اے ایمان والے دی بیٹی اپنے چہرے تے پردہ رکھ۔ اور نوجوان نو فرمایا کہ اپنی نگاہ جھکا کے چل۔ جب نوجوان تے مرد نگاہ جھکا کے سجدے دے مقام تے اپنی نگاہ رکھ کے ٹرے، چہرہ اٹھا کے چل پتہ لگے غیرت مند ہے، نگاہ جھکا کے چل پتہ لگے باحیا ہے، چہرہ اٹھا کے نگاہ جھکا کے چل، چہرہ اٹھا کے چلنا تیرے باوقار ہون دی نشانی ہے، پر نگاہ جھکا کے چلنا تیرے باحیا ہون دی نشانی ہے۔ بیٹی نو حکم دے دیتا کہ چہرے تے پردہ رکھ، بیٹے نو حکم دے دیتا نگاہ جھکا کے رکھ، جاڑی ختم کر دیتی گناہ دی اسلام نے۔ اگر اس طرح ہو جائے تو ایمانداری نہ دسو کیا
زنا ختم ہوندا کہ نہیں، برائی ختم ہوندی کہ نہیں، فحاشی ختم ہوندی کہ نہیں؟ قول اہد والی صلی اللہ علیہ وسلم نے جدوں عورتوں نے پردے دا حکم دیتا، پردے دی آیات بینات قرآن دے اندر آئیاں، میں کتاباں جی پڑھیا عورتاں مدینے دیاں گلیاں چی چل دیاں نے تے دیواراں دے نال لگ کے چل دیاں نے کہ کسی عورت دا کپڑا بھی دیوار دے نال لگ کے پھٹ جاندا ہے، عورتاں دے کپڑے دیواراں دے نال اٹک جاندے نے، عورتاں دیواراں دے نال لگ کے ٹرن لگ پئیاں۔ اج عورت بازار دے اندر درمیان چ گزردی ہے کہ مرداں نوں رستہ چھوڑنا پے جاندا ہے، پر جدوں آئے تا پردے دی آ گئی مدینے دیاں عورتاں دیواراں دے نال لگ کے ٹردیاں رہیاں، ایسا با حیا معاشرہ مدینے چ آ گیا۔ نوجوانوں پھر بھی منظر کائنات نے ویکھیا، ایک عورت جوان پتر میدان جہاد دے اندر شہید ہو گیا، او دی ماں نو خبر ملی، او ام خالد ماں اپنے پتر دی لاش تے آئی کہ ماں نے اپنے چہرے تے نقاب رکھے آئی، پر ماں پتر دی لاش تے روندی رہی۔ کسی نے آکھیا ویکھو ایدہ پتر مر گئے ہیں اجے بھی پردہ کر کے آئی ہے۔ اس ماں نے جڑا جملہ بولیا اسلام دے متھے دا جومر بن گیا، او ماں پتر دے جوان دی لاش تے کھلوتی ہے کہ کہن لگی لوگوں میں پردہ کیوں نہ کراں، میرا پتر مریا ہے، میری حیا جوندی ہے۔ بسم اللہ گرامی قدر حضرات، اس عورت نے آکھا میرا پتر مریا، میری حیا نہیں مری۔ ہم معاشرہ اسلام نے دیتا ہے۔ اگلی نشانی میرے نبی نے فرمایا شراب عام ہو جائے گی۔ یہ ام الخبائث شراب، ساری خباستان دی ماں شراب آج لوگ فیشن سمجھ کے پیتے۔ میرے نبی نے فرمایا 3 لوگاں تے جنت حرام ہے، جنت ہی حرام ہے، حرام جنت جا ہی نہیں سکتے، حرام ہے جنت 3 لوگاں تے۔ پہلا میرے نبی نے فرمایا شرابی، جڑا عادتاً شراب پیوے۔ دوسرا میرے نبی نے فرمایا ماں باپ دا نافرمان، خودت بھی جنت حرام ہے۔ تیسرا میرے نبی نے فرمایا دیوس۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ دیوس کی ہوندہ ہے؟ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جنہوں اپنے گھر دی خبر ہی نہ ہوگی۔ آسان کر کے عرض کرا، مرد نو پتہ ہوئے کہ میں دہاڑی تے 500 روپیہ لگا کے آنا تے میرے گھر وچ 500 چ گزارا نہیں ہوندہ۔ وہ گھر آوے تے روزانہ گھر وچ مٹن پکیا ہوئے، بریانی بھی پکی ہوئے، کھانا بھی بہت بہترین ہوئے، ان پتہ بھی ہوئے کہ میری کمائی اتنی نہیں۔ پھر اے میرے گھر چ اتنا لذیذ کھانا کی میں باندھے، میری بیگم نے جڑا لباس پہنے ہیں میں اس قابل ہی نہیں کہ اپنی بیگم نے اتنا مہنگا سوٹ پہنا سکاں، پھر انہیں کی میں پہنے ہیں۔ او دی کمائی تو زیادہ او دے گھر چ اخراجات ہوں، انہوں پتہ بھی ہوئے کہ میری بیوی کے دنوں ناجائز لے آ کے پیسے استعمال کر رہی ہے تے چپ روے۔ انہوں دیوس میرے نبی نے فرمایا، میرے نبی نے فرمایا دیتے جنت حرام ہے۔ اپنے گھر دی بھی خبر نہیں اور گھر دی برائی ویکھ کے خاموش بھی ہے۔ وہ گونگا شیطان بن گیا کہ اپنے گھر چ برائی ویکھ کے بھی بولتا ہی نہیں، موج کر رہے۔ وہ دیوس میرے نبی نے فرمایا دیتے جنت حرام ہے۔ شرابی تے جنت حرام ہے۔ میں کتابہ دے اندر پڑھیا کہ شراب اس وقت تک شراب نہیں بندی جب تک وچ شیطان پیشاب نہ کر دے۔ شراب نو 1000 سال بھی رکھ دے شراب نہیں بنے گی، اس دن شراب بنے گی جس دن شیطان وچ پیشاب کرے گا۔ شرابی شراب پی کے شیطان دا کھلونا بن جاندے، شیطان دا جی میں دل کر دنو کھلا لے۔
نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت دی نشانی ہے کہ شراب عام ہو جائے گی. میں انشاءاللہ کوشش کروں گا تھوڑے دیر دے بعد شراب دے موضوع تے مفصل گفتگو انشاءاللہ سے کریں گے. قیامت دی اگلی نشانی میرے نبی نے ارشاد فرمایا کہ عورتاں زیادہ ہو جان گیاں تے مرد کم ہو جان گے. حضور علیہ السلام نے فرمایا کہ حتیٰ کہ 50 عورتاں دا ایک نگران مرد رہ جائے گا. یعنی ایک مرد 50 عورتاں دی کفالت کرے گا. عورتاں زیادہ ہو جان گی مرد تھوڑے ہو جان گے. آج معاشرے چند نگاہ دوڑا کے دیکھ لو. پاکستان دے اندر تقریباً 55% عورتاں نے اور 45% مرد نے. پچھلی تحقیق کے مطابق ہن تازہ تحقیق جڑی ابھی وہ خبر ہو جائے گی. آج یورپ تے امریکہ نو اسلام دی سمجھ آ رہی کہ اسلام نے مرد نو 4 شادیاں کرن دا حکم کیوں دیتا ہے. اسلام نے برائی دی جڑ مکائی ہے نا. عورت نو 4 شادیاں دا حکم نہیں مرد نو 4 شادیاں دا حکم دیتا. اسلام دے مخالفہ نے اعتراض کیتا ہے اج تک کہ اسلام نے مرد نو 4 شادیاں دا حکم کیوں دیتا ہے. ہونا سمجھ آ رہی کہ جدوں معاشرے چ برائی ود گئی کہ مرد تھوڑے تے عورتاں زیادہ ہو گئیاں تے عورتاں نے برائیاں دے اڈے بنا لے. پھر غیر مسلم نو سمجھ آئی کہ اسلام نے کڈا پاکیزہ ماحول عطا فرمایا. نبی کریم علیہ السلام نے فرمایا قرب قیامت دے اندر عورتاں زیادہ تے مرد تھوڑے ہو جان گے. ایک مرد 50 عورتاں دی کفالت کرے گا. 50 عورتاں نو پالے گا. یہ بھی قیامت دی نشانی ہے اور تساں دیکھ رہے ہو کہ ہولے ہولے پوری ہو رہی ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ لوگوں نو امام نہیں ملے گا. تھکے دیون کے لوگ ایک دوسرے نو کے مصلی تے کھڑا ہو مگر اس قابل کوئی نہیں ہوئے گا کوئی امام بن سکے. ساڑیاں مسجدہ دے اندر تے قرآن حضرات علماء الحمدللہ موجود ہیں مگر تسی یا ریلوے سٹیشن چلے جاؤ یا تسی کسی سی این جی دی مسجد تے نماز پڑھن دا کدے کسی پٹرول پمپ والی مسجد تے دوران سفر نماز پڑھن دا کدے اتفاق ہوئے تسی دیکھو گے کہ لوگ ایک دوسرے نے کہندے نے جی تسی پڑھا دیو جی تسی کیوں نماز پڑھانا نہیں آ رہا. اتنا بھی دین دا علم نہیں سکھیا کہ کوئی نماز پڑھا سکے. وہ ساڑھے ایک امام صاحب ہوندے سن پرانے دور چ میاں صاحب اسی انہوں نے کہندے ہوندے سن تے وہ ایک نوجوان آئے تو انہاں کہ بیٹا اذان پڑھ دے. وہ کہنے لگا جی مینوں شرم آندی ہے مینوں شرم آندی اذان پڑھ دے. گانے گاندے شرم نہیں آندی گالیاں دیندے شرم نہیں آندی حرام کھاندے شرم نہیں آندی اذان پڑھ دے جی مینوں شرم آندی. انہاں فرمایا مینوں بھی شرم آندی ہے کوئی بے شرم آوے گا تے اذان پڑھے گا. آج مصلی تے کھلون واسطے انسان نہیں مل رہا امام مسجد نہیں مل رہے. کیوں دین تو دوری ہو گئی نا. لوگ اپنی اولاد نو سنگر تے بنانا چاہ رہے ہیں. لوگ اپنی اولاد نو ایکٹر بنانا چاہتے ہیں. لوگ اپنی اولاد نو ماڈل تے بنانا چاہتے ہیں مگر عالم دین نہیں بنانا چاہتے. مولوی نہیں بنانا چاہتے. مولوی تو نفرت کی جا رہی. قیامت دی نشانی. گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے قیامت دی اگلی نشانی عطا فرمائی. حضور نے فرمایا فتنے دا طوفان آ جائے گا. نبی کریم نے فرمایا سویرے بندہ کافر ہوئے گا شام نو مسلمان ہوئے گا شام نو کافر ہوئے گا سویرے مسلمان ہوئے گا. فتنے دا دور آ جائے گا. لوگ ایک دوسرے نو کافر قرار دے دیں. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگ اچھو چھ محل بنا کے پھر انہاں تے ناز کریا کرن گے. قیامت دی نشانی. دیکھ لو تسی لوگ ایک دوسرے تے فخر تے ناد کر دینے کہ عورتاں اپنے مرد نو کہندیاں کہ میرے ہمسائے نے ایک منزل اپنی کوٹھی دی ودھا لی ہے ہن میری عزت پھر رہندی ہے جے منوں بھی ایک منزل ہور بنا کے دے. جدی کول ایک کوٹھی دا دل کردا میری 2 ہو جاواں جدی کول 2 نے دا دل کردا 3 بن جاواں. جدی کول ایکسا لئی دا دل کردا میرے کول جی اللہ آ جائے جی اللہ والے چاہندے میرے کو پراڈو آ جائے. کیوں دنیا اکٹھی کرن دا شغل ہے. لوگ ایک دوسرے تے ناز کرنا چاہتے ہیں. ہاں حلال کمائی تو جگہ حرام کمائی جاوے مگر میرے کو کوٹھی ضرور ہونی چاہیے تے کار ضرور ہونی چاہیے. لوگ کہتے ہیں ویکھی جاوے گی جی آ جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا. او ظالمہ پوچھو نہ کلو جنہ ڈٹھا یا اگلا جہان. جا کے قبران چونا دے حال ذرا پوچھتے سہی انہاں دا حال کیے تو کہنا آ جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا. انہاں دے جا کے قبران چ حال تے دیکھ جنہ ڈٹھا. صوفیاء پکار کے کہندے نہیں یہ کوٹھی جو تم کو
نظر آ رہی ہے جو اپنی اداؤں پہ ادھر آ رہی ہے اس کے گملوں کے پھولوں کو سوزا سہی خونِ غریباں کی بو آ رہی جڑا غریباں دا خون جوڑ کے کوٹھی بنائی گئی اس کے گملوں کے پھولوں کو سونگو سہی خون غریباں کی بو آ رہی ہے حرام دی کمائی کما کے تے کوٹھی بنا لی گئی قیامت نو تینوں لگ پتا جا سی آدم چشتی مرحوم نے میں تو ہنو سمجھایا تے آدم چشتی مرحوم نے آکھیا اے دنیا نے اسے نال وفا نہ کیتی اے دنیا پہ اعتباری نا محبوب ریا کوئی تھے کہ نہ کسے دی سرداری کہ کسے دینا پیر لگے نے یہ ٹر گئے وارو واری آدم تھے دل نہ لاوی نہیں تروں سے جان دیوار کوٹھی تے نال محل تے فخر بسم اللہ اور جوانوں حضرت نوح علیہ السلام کو مائی وڈیری آئی عرض کر دیا نبی اللہ میرے بچیاں واسطے دعا کرو میرے بچے چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاتے اللہ میں نے کوئی لمبی جی عمر والا پتر دے آپ نے فرمایا مائی صاحبہ تو بچے کتنی عمر دے فوت ہوں دے مائی کہنے لگی حضور کوئی 100 سال دا مر جاندہ ہے کوئی 200 سال دا مر جاندہ ہے کوئی 300 سال دا مر جاندہ ہے کیونکہ اس دور چ عمرہ بڑی لمبی سا نا حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی ہے آدم علیہ السلام دی 1000 سال عمر ہزارہ سال عمر آسان لوگاں دیا مائی کہنے لگی نبی اللہ دعا کرو اللہ منو لمبی عمر والا پتر دے وے اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا اماں تیرے پتر تے 100 سال 200 سال 300 سال دو کے مر دینے فرمایا قیامت قریب کوئی امت آوے گی انہاں دی عمر 60 سال 70 سال ہوئے گی تے مائی بڑی حیرت نال عرض کر دی نبی اللہ ایڈی چھوٹی عمر ہوئے گی انہاں گھر تے نہیں بنانے کیونکہ ایڈی چھوٹی عمر ہوئے تے گھر بنا کے کی کرنا ہے اللہ دے نبی نوح علیہ السلام نے فرمایا مائی انہیں محل تے تساں 1000 سالہ والے عمرہ والے نے بھی نہیں بنائے جڑے اچھے محلوں نہ 70 سال والے بنانے نے انہوں نے تے محلہ تے ناز کرنا ہے ایک دوجے نال وڈی کوٹھی بنانی ہے انہوں تے قیامت قریب آنے پر کوٹھیاں بنانیاں نے محل بنانے نے انہوں بڑے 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 میرج حال بنانے نے جی میں ساری زندگی دنیا تے قیامت تک تھے ہی رہنا ہے انہوں تے بڑے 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 محل بنانے نے مائی کہنے لگی نبی اللہ میں چلنی ہوں ایک دن میں نو پتہ لگ جائے میری چھوٹی جی عمر ہے میری 70-80 سال عمر ہے نہ ساری عمر کی کو سجدے سے گزار دیں میں نو پتہ لگ جائے میری چھوٹی عمر ہے مائی تے آکھے ایڈی لمبی عمر والی جے میری ایڈی چھوٹی عمر ہوندی میں ساری سجدے چی گزار دیں دی تو ایڈی چھوٹی جی عمر پتہ بھی نہیں کدوں بلاوا آیا جائے کدوں تینوں حکم ہو جائے سامان سمیٹو تے چلو بکل مال کے ٹرنا پہ جاوے تے محلے ڈیو چھے کوٹھیں ایڈیاں لمبیاں امیداں ایڈیاں لمبیاں نبی
کریم علیہ السلام نے ایک چھڑی زمین چے تھے گاڑی، ایک تھے گاڑی، ایک اور تھے گاڑی. فرمایا صحابہ پتہ کی عرض کی تھی یا رسول اللہ حکم. فرمایا آ چھڑی انسان ہے، آدھی موت ہے، او ایدیاں امیداں نے. موت سر تے کھلوتی تے امیداں ایڈیاں لگی. حضور علیہ السلام نے فرمایا قرب قیامت لوگ محلوں تے ناز کریں گے، وقت دی قلت ہے. میرا خیال ہے اگلے جمعے تھو شروع کر لی گل پھر. لو بھائی اگلے جمعے انشاءاللہ قیامت دیاں دیگر نشانیاں تے گفتگو کریں گے. اللہ تبارک و تعالیٰ سانو اصلاح عمل دی توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.